دسا عباس نو ہی جان ہے آباد رو آباد رو آباد رو آباد رو عباس نو ہی جان ہے ادھے سونا تے ایویں ہے جو مولا علی دیاں پاک دیاں عباس دے آسرے تے کربلا آئیاں ہیں تو سے سوال کیوں کیتے شہزادے فرمینن ہاں سانو کافی دیر ہو گئی ہے ابن زیاد ملعون دے قید خانے چ قید گزریں دے اسا حضرت مسلم دے یتیم ہیں عباس دے بنے دے ہیں قدمہ دے ڈٹھا معافی منگیا دے شہزادے میں تا صرف تانو 2 جو دیاں روٹیاں دیندہ رہیاں 2 پانی دے جہاں دیندہ رہیاں میں تو تاری خدمتی ٹھیک نہیں کی تھی تو سا کریم دی اولاد ہو میں کو معافی دے اوچا عزدارو ماتمیوں آدھے آج دا دین اوکھا تے سوکھا زندان اچ گزارو شام ہو سی میں تو کو رہا کر دے ساں جیڑی پہلی قید گزری ہے نا کم از کم تاریخ والے لکھ دیں 6 مہینے قید گزاری ہے شہزادیاں پہلی جیڑی قید گزری تو اوہی اوکھی ہے مگر جیڑا آج دا دین ہے نا اے زیادہ اوکھا گزرے کیوں شہزادے سارا دین ایک بید نال گلہ کریں دے رہن قید چھٹ سی ونج کے ماں نو مل سوں آباد رو جندی عبادت ہے او رو لوے ون کے ماں نو مل سوں ون کے بہنی نو مل سوں عیدی گزر گئی ہے لکھ دفعہ اسا ماں کھولی ونجنا ہے بہنی کھولی ونجنا ہے اللہ جانے ساڑے بابے دی کہیں قبری بنائی ہے یا کوئی نہ آباد رو صدا سلامت رو وسد رو عزدارو ماتمیوں شام ہوئی مشکور نے قید خانہ دروازہ کھولا صاحب کتاب لکھ دیں شہزادیاں نو نال لایا اپنے گھر لے آیا ایک رات شہزادیاں نو مہمان رکھیا اگلا دن ہویا پھر شام ہوئی شہزادیاں نو آدھے شہزادے اے دنیا تو آدھی دشمن ہے اے میری انگوٹھی ہے اے میں خط پہ لکھ دا اتو تو سوان ویسو کاد سیا اتھا میرا بھیرار آندے اے انگوٹھی دے سو او تو اکو مدینے پہنچا دے سی عزدارو ماتمیوں رات دا وقت ہویا نماز مغرب دا وقت ہویا شہزادیاں نو نال لایا کوفے دے بہروں آیا کوفے دے بہروں آکے تے شہزادیاں نو دسیندے شہزادے اے رستہ صدہ قادسیہ ویندے ایک وجہ روڑ نہیں آیا چلو اے سوچا 7-8 سال دے بچے تے پردے سے آدھ رات ہے لیکن میں ڈٹھا ہو سی فرمایا شہزادے تمہیں بڑا شہزادہ مشکورہ دے تو سو بڑے شہزادے شہزادہ دن نو سفر نہیں کرنا رات نو سفر کرنے جدہ دن چڑھے کوئی جھاڑی نظر آوے اتے چھپ جانا ہے جو لوگ تو آدھے دشمن ہیں دوسرا شہزادہ کوئی پوچھے اے نہیں دسنا جو اسا ذات سیدہ ہے آکھنے اسا غریب الوطن ہیں اسا پردیسی ہیں اسی اللہ راسی ہیں اسا یتیم ہیں آباد رو عبادت ہے آل محمد غم میں چرونا شرما کے نہ رونے کرو اجے رومن نہیں آندہ 5 دین دا مہمان رہ گئے پاک زہرا دلال آباد رو دین سفر نہیں کرنا رات نو سفر کرنے کوئی پوچھے تو اے نہیں دسنا اسا مسلم دے یتیم ہیں عزدارو ماتمیوں شہزادے رستے تے چلنا شروع کیتا صاحب کتاب لکھ دیں مشکور گھر آ گیا تے گھر آ کے سوچیں دے میرے اللہ لکو دک سہرائے اد رات دویلے 2 یتیم شہزادن کدائیں رستے تو بولنا ودن مشکور آدھے میں سم گیا شہزادے میرے بھائیوں ساری رات سفر کریں دے رہن صاحب کتاب لکھ دیں جتنا چھوٹا شہزادہ تھک دا دوہیں بھیرا بائے ویندے ہیں کڑائیں چھوٹا شہزادہ دا ویر میریاں تلیاں تے ورم آگئے میں پیدل سفر نہیں کر سکتا آباد رو صدا سلامت رو وسدے رو مولا علی دیاں پاک دیاں راضی ہومن میرا عقیدہ ہے یقیناً لاہور علی پاک سین پتران دی مکان جھلن آئی بیٹھی ہو سی عزدارو ماتمیوں تری منت کریں دا جڑا عید آوے 5-7 سال دے بچیاں دے چولے بنوائے چکرو
لاہور جا کے پاک سینڈ دی ذریعے تے دیتے کرو عزیزان ماتمیوں کافی سفر کیتا شہزادیاں کافی سفر کیتا شہزادیاں دین جو چڑھے نا دریا دا کنارہ نظر آئے شہزادیاں جتھے ایک درخت نظر آئے تو مشکور دی گل یاد آئیے درخت تے ایک بے دی گل اچ بہی پاکے بہ گئے نزدیک حارث ملعون دا گھر رہا شام دا وقت ہوئے ان دی نوکرانی پانی بھرن واسطے دریا دے کو لائیے میرا بھائی اس اپنا گھڑا دریا چ داخل کیتا ہے یعنی دریا دے اتے دو چوڑویں دے چن نظر آئے سایہ نظر آیا نا درخت داتے اتے شہزادے بیٹھے ہوئے ہیں دو چودویں دے چن نظر آئے دے بھائی جان پیار دے لہجے نالا دیے جیو کئے ماں دی جھولی اجاڑی ودے ہو اتنے عرصے دے بعد جو پیار دا لہجہ سنانے نا پاک سین دے بچڑے لہے آئے آباد رہو آباد رہو آباد رہو صدا سلامت رہو کونو شہزادے فرمائن دسوں ظلم تا نہ کرے سے فرمایا سا تیرے نبی دی اولاد ہے اسا حضرت امیر مسلم بن عقیل علیہ السلام دی یتیم پتر ہیں اے دوڑی ہے واپس گئی ہے ون کے اپنی سردار نوا دیئے بھی روز آل محمد دا ذکر کریں دی ہمیں آج آل محمد تیرے دروازے تے آئے کھڑیں حارث دی بیوی دوڑی ہے شہزادے انو نال لائے آدھی شہزادے تساں اتھا خیریت نال شہزادہ فرمایا کوفیاں خود خط لکھ کے بلوایا ہے ہن سادہ بابا ہی شہید کر دیتا نے اساں تا ایت ماں کو لی ونجنا ہے اساں ہن در بدر رلنے ودے ہیں اے ساڑے کول خطی ہے اتو قادسیہ ونجنا ہے او ساکو ماں تے بہنی نو ملے سی آدھی میرے گھر تشریف لے آؤ میں تو آدھی نوکرانیاں شہزادے ان دے گھر آئے صاحب کتاب لکھ دن جو اپنی نوکرانی نوا دیئے میں تینوں آزاد کیتا جو تو پاک شہزادیاں دی اطلاع دیتی ہے کہ آدھی کھانے بنا بستر بنا ایویں سمجھ آدھ سادے گھر امام حسن تے حسین آگئے آباد رو آباد رو آباد رو جندہ 7-8 سال دا پترے یا بھرا ہے اے لفظ میں ہوں دے واسطے آکھنا چاہتا رومن دا میں آکھنے نہیں تیری اپنی عبادت ہے میں لکھ دفعہ کا بھائی یاد ہے آقا جو اندے جو حضرت عباس خود آگئے عددار ماتمی 2 بستر بنائے میں جو پڑھنا ذاتی تحقیق پڑھنا 2 بستر بنائیں 2 بستر بنائیں ایک وڈے شہزادے دا ایک چھوٹے شہزادے دا تیری ہائے دست دی جو آل محمد اجڑان دا تے کو کتنا ارمان ہے 2 بستر بنائیں عزیزان و ماتمیوں چھوٹا شہزادہ اٹھ کے وڈے بھراد کو لاگی ہے وڈا بھراد ہے ویر بستر پسند نہیں آیا آدھے ویر میں کو ایویں لگ دے جو ساڑی زندگی دی آخری رات ہے کر لے وین کر لے وین کر لے وین زندگی دا نہیں بتا ویر میڈا دل آدھے جو ساڑی زندگی دی آخری رات ہے میڈا دل آدھے ڈومیں بھرا ایک بید گلے چبائی پاؤں تو میری خوشبو گھننا رہے میں تیری خوشبو گھننا رہا آباد رو صدا سلامت رو شہزادے ایک بید گلے چبائی پا کے نا سم گئے تے پتہ چھوٹا بھرا کی میں سمدہا شالا کہہ دی اولاد نہ رولے چھوٹا بھرا نا میرے بھائیو وڈے بھرا دے منہ تے منہ رکھ کے سمدہا ادرات دا ویلا ہویا حارث ملعون گھر چایا اس دکل باب کیتا ان دی بیوی دروازہ کھولا اے ملعون کلو پوچھ دیئے سارا ڈی کتھا رہے ہیں آدھے اج 2 دن ہو گئے ابن زیاد ملعون دے دربار چون حضرت مسلم علیہ السلام دے 2 پتر رہا ہو گئے تے 1000 دینار انہا دا انعام ہے صاحب کتاب لکھ دیں اس دور 1000 دینار آج دا 500 روپیہ بڑھ دے میں سارا ڈی انہوں نے گولیندہ رہیاں گولیندے میرا گھوڑا ہی مر گیا ہے جلدی کر کھانے دا انتظام کر جڑے رومن ٹھر رہے ہو اس کھانا تیار کیتے میرے بھائیو اڈو خواب حضرت محمد علیہ السلام نو وڈے شہزادے نو بابا جی خواب ویکھے ایک باغ شہنشاہ انبیاء تشریف فرمائن امیر کائنات تشریف فرمائن
پاک حسین تشریف فرمائیں، جناب مسلم تشریف فرمائیں، تے پاک نبی جناب مسلم دو مخاطب ہو کیا دن مسلم لال یتیمہ نو کنہ دے کول چھوڑا ہے، آباد رہو آباد رہو آباد رہو صدا سلامت رہو۔ ایو جو خواب دیکھتے ہیں نا وڈے شہزادے صاحب کتاب لکھ دن وڈا شہزادہ نکے بیران وادہ ویر میں ہونے خواب دیکھتے میں کو بابا ملے تے پاک رسول پوچھے بچیاں نو کتھا چھوڑا ہے تے سارے بابے فرمایا جو اے میرے بچے آج دی رات دے مہمان ہیں کل سادے کول لگے آسن عددارو ماتمیوں یہ خواب دسیا وڈے بیران نے چھوٹے بیرانوں صاحب کتاب لکھ دن نکے شہزادے دے موچ نکلا ہے ہائے ہو میرا بابا۔ یہ لفظ حارث ملعون دے کنہ تے آئے بیوی نو آدھے کمرے چکاؤن ہے یادی میں کو نہیں پتا چابی منگی اس چابی نہیں دیتی اس تالے تے ضربہ مارنیاں شروع کی تھی ہے نا بھائیو اے ضربہ تالے تے لیندہ ضربہ تالے تے نہیں لگ دیاں شہزادیاں تے جگر تے لگ دیاں ہیں میں ہونے گڈی کتاب بیٹا پڑھدا ہیں میں دوئے شہزادے ہک بیدے گلے چبائی پاکے حارس دے ڈر کلو کمرے دے ہک کونے چبائے گئے آباد رہو پین لے مت رو ہی سکتا ہوں میں بخشش نظری ایک کونے چبائے گئے صاحب کتاب لکھ دیں اندھیرا ہائی کمرے اس بے غیرت نے ہاتھ مارنے شروع کی تھے اس بے غیرت دا ہاتھ وڈے شہزادے دے پاک سارتے آئے آدھے تو کون ہے شہزادہ آدھے پہلے تو دسا تو کون ہے یہ آدھے میں گھر دا مالک ہاں شہزادے آدھے اسا مسلم دے یتیم ہیں آباد رہو جن مذہب جماعتم ثواب ہے جیڑا ماتمی ہے اس دا ہاتھ سینے تے آ جاوے جن دی آنکھ امام حسین دے غم میں رومن واسطے بنی ہے عزادارو ماتمیوں اس وڈے شہزادے نال بابا جی ایسا پیار کیتا ہے میں ادب وچ دسنا چاہنا عبادت ہو ویسی جدہ پاک شہزادیاں دے پاک سر بھائی جان اے حارث ملعون ابن زیاد دے کول لے کے گیا ہے نا تے ابن زیاد آدھے بھی انہاں دے تچیرے ایمیں ہیں جی میں چوڑویں دے چننے نا تے اے شہزادے دے دندان مبارک کیوں شہید ہوئے اے حارث ملعون آدھے میرے گھر چ مہمان ہیں میں ایو جی میزبانی کیتی ہے آباد رہو میں ایو جی مہمان نوازی کیتی ہے جو شہزادے دے دندان مبارک شہید ہو گئے آباد رہو صدا سلامت رہو وستے رہو ساری رات پاک شہزادے انو پابند کی تس دین چڑھے اے حارث ملعون دا ایک غلامے جیڑا رنگ دا کالے حبشیے نا جندہ فلیے فلی غلام نو صداس آدھے ون میں دا کم کر رہا میں ابن زیاد کلو انعام گھنڑے حبشی غلام آدھے کیڑا کم حارث ملعون آدھے نا بچہ نو لالا دریا دے کنارے تے لے جا جڑا رو سکتا ہے منت نہیں آل محمد غم آباد رہو صدا سلامت رہو یاد ہے کیا کرنا ہے بے غیرت آدھے بچہ نو نالا دریا دے کنارے تے لے جائنا دے پاک سر پاک بدن نال جدا کر دے پاک لاشاں دریا چھوڑ سر میں دو گھلنا میں ابن زیاد کلو انعام گھلنے آباد رہو آ گئی ہے لاہور علی مخدومہ پاک سین اتنی ہمت عطا کرے میں تیرے پتران دی پوری شہادت عزادارہ ماتمیاں نو سناوا انہاں نو خیرات دے ویں جو تیرے پتران دے غم میں صحیح مانے چلو گھلنے عزاداروں ماتمیوں